السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اللہم وفقنا لما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجہہ الکریم وبسلطانہ القدیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ وقال النبي صلى الله عليه وآله وسلم بعثت لأتمم مكارم الأخلاق۔ اللہ پاک دی مختصر حمد و ثنا دے بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام
امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء اشرف الانبیاء اجمل الانبیاء احمد مجتبی حضور خیر الورا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز ساتھیوں، بزرگوں، دوستوں، نوجوان بھائیوں، میری نہایت قابل قدر معززات مکرمات پردہ نشین اسلامی روحانی ماں بہنوں، اللہ مالک العلام ذوالجلال والاکرام دا بے حد شکر ہے۔ اللہ پاک دی خاص رحمت، اللہ پاک دا فضل اور اللہ پاک دا بہت زیادہ احسان کہ جس اللہ رب العالمین نے سن سب نو اپنے گھر مسجد اندر جمع ہون دی مل بیٹھن دی ہمت توفیق نصیب فرمائی۔ اللہ پاک دے حضور دلی دعا کرو مولا کریم ساڑھے سارے دی اج دی حاضری اپنے دربار اندر قبول فرما کے یا رب العالمین ساڑھے سب دی نجات دا ذریعہ بنا۔ میرے محترم بھائیو دوستو، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ سیرت اس دے حوالے نال گفتگو جاری اور ساری پیغمبر دی سیرت طیبہ دے مختلف پہلو نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ ایک لمبا چوڑا عنوان ہے۔ آپ دی سیرت طیبہ دے پہلوان دے اندروں ایک عظیم پہلو جس دا نام ہے اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، اس دے حوالے نال آج دی مختصر ملاقات اندر چند گزارشات تواڈے سامنے رکھن دی کوشش کرانگا۔ اللہ پاک دے حضور دلی دعا کرو مولا کریم منو صحیح صحیح حق حق اور سچ سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے محترم بھائیو، اے جڑا اخلاق دا لفظ ہے نا، اے بہت زیادہ جامع معنی لفظ ہے۔ اخلاق سیرت کردار انسان دی گفتار اور انسان دے انداز گفتگو دا نام ہے۔ معاشرے دے اندر تسی نظر دوڑاؤ اردا گرد اپنا ماحول ویکھو کہ جس بندے دا اخلاق کردار رہن سہن جیدہ اٹھنا بیٹھنا جیدہ انداز تکلم اور گفتگو اچھا ہے، معاشرے دے اندر ایسا بندہ قابل احترام ہے اور لوگاں دی توجہ دا مرکز بن جاندہ ہے۔ ہر بندہ اے دے اچھے اخلاق ہون دی وجہ تو اس بندے دی عزت اور توقیر کردہ ہے، اور تسی اس معاشرے دے اندر چل دے پھر دے اس بندے نو ہی ویکھے ہے کہ جیدہ اخلاق اچھا نہیں، جیدہ کردار اچھا نہیں، رہن سہن اچھا نہیں، جیدہ انداز تکلم اور گفتگو اچھی نہیں، معاشرے دے لوگ انو عزت دی نظر نال نہیں ویکھ دے۔ میرے محترم بھائیو،
خود نبی رحمت صلی اللہ علیہ وسلم جنہوں اللہ پاک نے ہر لحاظ نال اعلیٰ اور افضل بنایا ہے، دیگر انبیاء علیہ الصلوۃ والسلام دی شان و مقام تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے مقام نو اللہ نے برتری اور فوقیت عطا فرمائی ہے۔ جس طرح ہر لحاظ نال آپ اعلیٰ اور افضل نے، بعین ہی بالکل اسی طرح اخلاق اور کردار دے لحاظ نال نبی رحمت صلی اللہ علیہ وسلم سب تو اعلیٰ اور سب تو افضل نے۔ اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے، آپ نے فرمایا کائنات دے لوگوں بعثت لأتمم مکارم الاخلاق، میری بعثت دا مقصد میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد، نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی نبوت دا مقصد، آپ دی رسالت دا مقصد، اللہ پاک نے مینوں کیوں پیغمبر بنایا، کیوں رسول بنایا ہے؟ حضور نے فرمایا لِأُتَمِّمَ مَكَارِمَ الْأَخْلَاق، تاکہ میں لوگاں دے اخلاق نو درست کراں، لوگاں دے اخلاق نو اچھا کراں۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی آمد تو قبل وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، لوگ بد اخلاقی دی اندر گرے ہوئے سی، لوگ بد کرداری دی اندر گرے ہوئے سی، چھوٹے نو بڑے دی تمیز نہیں، بڑے نو چھوٹے دی تمیز نہیں، ادب و احترام بالکل ختم ہو چکیا سی، ظلم و بربریت عام ہو چکی سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد ہوئی، حضور علیہ الصلوۃ والسلام نے نبوت تو قبل اپنا اخلاق اور کردار پیش کیتا، نبوت تو بعد بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا اخلاق اور کردار پیش کر کے بڑے بڑے جڑے غیر مسلم سن، بڑے بڑے کافران دے بڑے سرکوب سن، وہ بھی اس بات تے مجبور ہو گئے، انہاں نے بھی اپنی زبان دے نال کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اقرار کر کے دامن مصطفیٰ دے اندر شامل ہو گئے۔ میرے محترم بھائیو، آج امر اس چیز دی، آج ضرورت اس بات دی ہے کہ اسی اپنے اخلاق نو درست کر لئیے، اپنے اخلاق نو نبوی اخلاق بنا لئیے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ تے عمل کردے ہویاں اپنے شب و روز گزاریے اور اپنے کردار نو بہتر بنائیے۔ آپ ویکھو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے کس قدر اعلیٰ اخلاق دے فائز فرمایا۔ اللہ پاک نے قرآن کریم اندر فرمایا، میرے سونے محبوب پیغمبر اعلان فرما دے ہو، اللہ جی حکم کیے آرڈر کیے، اللہ فرماندے نے میرے نبی اعلان کر دے ہو۔ سورہ قلم دے آغاز اندر پارہ نمبر 29 دی اندر اللہ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ نبی پاک دعوت پیش کر رہے ہیں، پیغمبر نے نبوت دا اعلان کیتا، اے مکے والے میرے پیغمبر دے بہتان بازیاں، اے مکے والے میرے پیغمبر دے خلاف منصوبے، آئے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نو برے القابات دل پکاریا جانا لگا۔ نبی پاک انتہائی پریشان، آپ بہت زیادہ غمزدہ۔ اللہ پاک نے قرآن بنا کے میرے سونے نبی پیغمبر دے سینہ پاک دے نازل فرمایا اور نبی پاک نو تسلیاں دیتیاں، میرے پیغمبر دے حوصلے بلند ہو گئے۔ اللہ نے فرمایا میرے سونے نبی
नून वल कलम वमा यस्तुरून। अल्लाह पाक ने कसम उठाइयां, साडा ईमान है रब कसम ना भी उठाए। वकफा बिल्लाहि वकीला, अल्लाह पाक दी बात फिर भी पक्की और सच्ची है, लेकिन अल्लाह पाक ने तकीदन कसम उठा के फरमाइयां। अल्लाह फरमांदे ने दुनिया दे लोगों मैनू कसम कलम दी और मैनू कसम उन्हां 17 दी जिन्हां 17 दे अंदर फरिश्ते कलमा दे नाल लिख रहे ने। मेरे सोने नबी मा अंता बिनेमत रब्बिका बिमजनून, अपने रब दी नेमत दे नाल अपने रब दी रहमत दे नाल तुसी मजनून ते दीवाने नहीं। व इन्ना लका लाजरन गैर ममनून, मैं अल्लाह पाक ने तुहानू इन्ना ज्यादा अजर अता फरमाया है, इन्ना बदला अता फरमाया है, तुहाडी मेहनत रंग लेके आई है। मैं अल्लाह पाक ने इन्ना तुहानू बदला दिता है, इन्ना सवाब दिता है जिहड़ा सवाब क़यामत दी सुबह तक खत्म नहीं होएगा। तुहाडे नामे अमाल दे अंदर बुलंदी दरजात दा ज़रिया बनदा रहेगा। और मेरे सोने नबी व इन्नका लाला खुलुकिन अज़ीम, मैं रब ने तुहानू आला अखलाक दे फायद कर दिता है, मैं रब ने तुहानू अच्छे और उच्चे अखलाक दे फायद कर दिता है। अब देखो मेरे सोने नबी दा अखलाक, मेरे पैगंबर दा किरदार, मेरे पैगंबर दे अखलाक दी गवाही सोना रब दे रहा है। अल्लाह पाक फरमांदे ने मेरे सोने नबी एक बात याद रखो, फबिमा रहमतिम मिनल्लाहि लिंता लहुम वलौ कुन्त फज़्ज़न गलीज़ल क़ल्बि लन फज़्ज़ू मिन हौलिका फ़अफ़ु अन्हुम वस्तग़फ़िर लहुम वशाविरहुम फ़िल अम्रि फ़इज़ा अज़मत फ़तवक्कल अलल्लाह इन्नल्लाह युहिब्बुल मुतवक्किलीन। अल्लाह फरमाते ने मेरे सोने नबी अगर असी तुहाडी जुबान नू नरम ना कीता हुंदा, असी अगर तुहाडे अंदाज़े गुफ्तगू नू नरम ना रखिया हुंदा, है तुहाडे इर्दा गिर्द जिहड़ा सहाबाए किराम दा जमगट्ठा है, लोग तुहाडे इर्दा गिर्द लोग जिहड़े जमाने ये साडा खास तुहाडे ते फजल है। अल्लाह जी फजल केड़ा है, एहसान केड़ा है। अल्लाह ने मेरे सोने नबी दी जुबान नू नरम बनाया है। आज जिहड़ा बंदा जुबान दा नरम है, कुव्वत गोयाई दा नरम है, जिस बंदे दा अंदाज़े तकल्लुम गुफ्तगू दा अंदाज नरम है, रब्बे मुहम्मद दी कसम है अल्लाह पाक लोगां दे दिलां दे अंदर मुहब्बत डाल दिंदे ने, लोग इस बंदे दा एहतराम करदे ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सांगले दे बासिया गौर करना, अपनी नमाज़ां ते मान ना करी, अपने हज्जां ते मान ना करी। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्ना मिन अहसानिकुम, दुनिया कायनात दे लोगों अल्लाह दे नजदीक तुहाडे अंदरों सब तो चंगा होए, सब तो अच्छा वो बंदा है जिहदा अखलाक अच्छा है, जिहदा किरदार अच्छा है, जिहदा रहन सहन अच्छा है। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी ने कुर्बान जाइए अनस बिन मालिक रजी अल्लाह तआला अन्हु 10 साल तक मेरे पैगंबर दी खिदमत करने वाला एक छोटा जिहा नन्ना बच्चा है, नबी पाक दी खिदमत आलिया दे अंदर इहदी वालदा ने वक़फ कर दिता, जानस मेरे पैगंबर दी जाके खिदमत कर। ये मावां दे जज्बात सी। अज दुनिया दे अंदर मावां मौजूद ने, बच्चा पैदा हुंदा है ते मुख्तलिफ किस्म दियां ख्वाहिशां ने, मैं अपने बेटे नू इंजीनियर बनाना है, मैं फौजी बनाना है, डॉक्टर बनाना है। लेकिन कुर्बान जाइए उस मां ते लखां सलाम जिस मां दा ये ज़हन हुंदा है अल्लाह तू मैनू बेटा अता फरमा, उस बेटे नू मैं तेरे मुहम्मद दे दीन दा सिपाही बनावां, उस बेटे नू मैं दीन इस्लाम दी सर बुलंदी वास्ते वक़फ कर देवां। सैयदना अनस रज़ी अल्लाह तआला अन्हु
والدہ محترمہ نے پیغمبر دی خدمت واسطے وقف کر دیتا. اور سیدنا انس بیان کر دینے میں 10 سال تک نبی پاک دی خدمت کی تھی, میں 10 سال تک حضور پاک دی خدمت کی تھی. انہاں 10 سالاں دے اندر کدی بھی نبی پاک نے مینوں ڈانٹیا نہیں, مینوں جھڑکیا نہیں, بلکہ ایک وقت ایسا بھی آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مینوں کسے کم واسطے روانہ کیتا. اے انس فلاں کم کر کے آ, میں چھوٹا جا بچہ سا, میں جدوں مدینے دی گلی دے اندر جا رہا, بازار اندر جا رہا, بچے کھیل دے پے نے, میں بھی بچہ سا انہاں بچیاں دے اندر کھیلن لگ پیا, انہاں بچیاں دے اندر داخل ہو گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح آ رہے نے, مسکراندے آ رہے نے, خوش ہوندے آ رہے نے. میرے پیغمبر داخل آ کے وہ بچیاں نال شفقت کریا کر, بچیاں دے سر تے ہاتھ رکھیا کر, اپنی اولاد نال محبت کریا کر, مسلماناں دے بچیاں نال پیار کریا کر, کافراں دے بچیاں نال محبت کریا کر. اے کائنات دے امام نے, 1.25 لاکھ پیغمبراں دے امام نے. آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اخلاق نوٹ کرو. ایک یہودی دا بچہ ہے, نبی پاک دی خدمت عالیہ دے اندر آیا کردا. اے میرے پیغمبر دا اخلاق, اے اسلام دا پیغام, اسلام دا پیغام, امن دا پیغام, محبت دا پیغام, اچھے اخلاق دا پیغام. لوگ کہندے نے کہ اسلام نے ظلم کیتا ہے, رب ذوالجلال دی قسم ہے اسلام نے ظلم نہیں جے کیتا, اسلام تے محبتاں ونڈدا پیا ہے. اے نبی پاک دی خدمت عالیہ دے اندر کسے صحابی دا بیٹا نہیں, اے مسلمان دا بچہ نہیں, اے یہودی تے کافر دا بیٹا ہے, کافر دا بچہ ہے. پیغمبر دی خدمت عالیہ دے اندر حاضر ہویا کردا, نبی پاک دے نال محبتاں کر دے, پیار کر دے. آپ سرکار نبوت والیاں نظراں دے طرف پوندے, چند دن گزرے وہ بیٹا نہیں آ رہا, بچہ نہیں آ رہا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نو فرمایا, میرے صحابی ہو وہ جڑا بچہ آیا کردا سی فلاں یہودی دا پتہ کرو نہیں آ رہا. میرے محترم بھائیو, تو بھی مسلمان ہے, میں بھی مسلمان ہاں. اج مسلماناں دے بچے گھراں دے اندر بیمار نے, اج تیرا میرا بھائی گھراں دے اندر بیمار ہے, تینوں کوئی ٹینشن نہیں, تینوں کوئی پریشانی نہیں. اللہ دی قسم اسلام دا پیغام نہیں جے. نبی پاک نے فرمایا المسلم اخو المسلم, ایک مسلمان دوسرے مسلمان دا بھائی ہے, ایک مسلمان دوسرے مسلمان دا خیر خواہ ہے, ایک مسلمان دوسرے مسلمان واسطے شیشہ ہے. نبی پاک نے فرمایا سارے مسلمان میں نے جویں ایک دیوار ہوندی ہے, نبی پاک نے فرمایا سارے مسلمان انج دے نے جویں ایک جسم ہوندا ہے. اگر سر اندر تکلیف ہے, سارا جسم بے قرار ہے, سارے جسم نو سکون نہیں. اللہ دی قسم اج محبتاں ختم ہو گئیاں, اج پیار ختم ہو گئے. نبی پاک نے فرمایا ودا پتہ کرو اللہ دے محبوب پیغمبر جی وہ بچہ بیمار ہے, وہ بیٹا بیمار ہے. نبی پاک نے فرمایا چلو دی تیمارداری کرن چلیے, چلو دا حال پوچھن جائیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے نے, کائنات دے امام نے, 1.25 لاکھ پیغمبراں دے امام نے, اللہ پاک نے نبوت دا تاج انہاں دے سر تے پہنایا ہے. رب ذوالجلال دی قسم ہے قیامت آ سکدی ہے, زمین پھٹ سکدی ہے, آسمان گر سکدا ہے. اللہ دے نبی تو بہتر کوئی انسان نہیں جی آ سکدا. اس روئے زمین تے نبی پاک تو اعلیٰ کوئی ہستی نہیں آ سکدی. اے نبیاں دا سردار جا رہا ہے, یہودیاں دے گھر جا رہا ہے, جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم بچے دی تیمارداری کر رہے ہیں. آپ نے ویکھیا کہ بچے دی حالت بڑی خراب ہے, موت و حیات دی کشمکش ہے. نبی پاک نے فرمایا ہے بچے یا غلام
قل لا الہ الا اللہ، اے بچے پڑھ لے لا الہ الا اللہ۔ نبی پاک نے لا الہ الا اللہ پڑھایا، کلمہ پڑھیا، اے بچے دی روح پرواز ہو گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس گھر دے اندروں نکلے، نالے اللہ دی تعریف کری جا رہے نے، اپنی زبان دے نالوں کہیں جا رہے نے، الحمدللہ الذی انقذنی من النار، اس اللہ دا بڑا شکر ہے جس اللہ نے میری وجہ تو ایک جان نو جہنم تو آزاد کر دیتا ہے۔ تم ہی جایا کر یار، اپنے بھائی دی تیمارداری کریا کر، اے میرے سونے نبی دا اخلاق ہے، اے پیغمبر دا اخلاق ہے، اے نبی پاک دا کردار ہے۔ اے دیکھو تو میں مسجد نبوی دی اندر لے چلنا، نبی پاک دی پاکیزہ مسجد، مسجد نبوی او مسجد جدے متعلق میرے سونے پیغمبر دی زبان نبوت دی اندر الفاظ ادا ہوئے، کائنات دے لوگوں جڑا بندہ میری مسجد نبوی دی اندر ایک نماز پڑھے گا، اللہ پاک اس بندے نو 1000 نماز دا ثواب عطا کر دے گا۔ اے نبی پاک دی پاکیزہ مسجد مسجد نبوی دے ستونہ دے نال صحابہ کرام نے ایک قیدی نو بند دیتا، ایک مجرم نو بند دیتا، اس مجرم اور قیدی دا نام ہے سمامہ بن اسال، ان قریب صحابی بنن والا ہے، اسلام دا بڑا خلاف ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا اللہ دے محبوب پیغمبر جی فلاں قبیلے دا سردار سمامہ وہ مسجد نبوی دے ستونہ دے نال بنیا پیا ہے، اے پیغمبر دا اخلاق ہے۔ اللہ دی قسم دشمن مجبور ہو گئے کلمہ پڑھن تے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اے سمامہ بن اسال کل چلے گئے، سمامہ تیرا کی حال ہے؟ اے کافر ہے جے مسلمان نہیں ہویا، اے نبی پاک نو کہندا ہے ان تنعم علی شاکرن ان تقتل زاد من، اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تو احسان کرے گا مینو چھڑ دیں گا، مینو آزاد کر دیں گا، میں عام خاندان دا بندہ نہیں، میرا بڑا اچھا خاندان ہے، میں سادات خاندان دا بڑا چودھریاں، میں تیرے احسان دا بدلہ ضرور دواں گا، میں تیرے احسان نو بھولاں گا نہیں۔ اور اللہ پاک نے فرمایا هل جزاء الاحسان الا الاحسان ان اللہ یأمر بالعدل والاحسان، اگر تو نال کو نیکی کردا ہے، کو حسن سلوک نال پیش ہوندا ہے، اگر تواڈی خدمت کردا کوئی، اگر تواڈے تے کوئی احسان کردا ہے او دے نال بھی چنگا سلوک کرو، او دے نال بھی احسان کرو۔ نبی پاک نو کہندا ہے اگر تو مینوں مروا دے گا، قتل کر دے گا، میرا بدلہ لین والے موجود نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پیغام بھیجیا، حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ کرام نو فرمایا میرے صحابیوں میرے گھر دے اندروں اس قیدی واسطے اس مجرم واسطے کھانا لے کے آؤ۔ نبی پاک دی خدمت کر رہے نے، 3 دن تک آپ نے خدمت کی تھی، بہترین دی ضیافت کی تھی، مہمان نوازی کی تھی، لیکن بار بار میرے پیغمبر نو دھمکیاں دے رہا ہے۔ نبی پاک نو کہندا محمد صلی اللہ علیہ وسلم اے جڑا تیرا شہر مدینہ ہے سارے شہراں دے اندروں مینوں سب تو برا لگدا ہے، اے محمد صلی اللہ علیہ وسلم تیرا جڑا چہرہ ہے سارے چہریاں دے نالوں مینوں برا لگدا ہے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہہ رہا ہے اے مجرم قیدی ہے لیکن میرے پیغمبر دا اخلاق ہے، اے 1.25 لاکھ پیغمبراں دے سردار نے، اے مدینہ الرسول ہے، اے اسلامی ریاست دا حکمران ہے۔ نبی پاک نے اینو ماریا نہیں، اینو دھمکایا نہیں، اینو ڈانٹیا نہیں، اینو جھڑکیا نہیں۔ جدوں 3 دن تو بعد نبی پاک نے فرمایا میرے صحابیو اینو چھڑ دیو، اینو آزاد کر دیو، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ چھڑ دیندے نے۔ اے سمامہ بن اسال مدینے دے اندروں نکلدا ہے، مدینے تو باہر ایک باغ ہے،
اس باغ دے اندر جا کے سوچدا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میں سختیاں کردا رہا، میں دھمکیاں دیندا رہا، لیکن حضور نے میرے کو بدلہ نہیں لیا، الغرض مینوں آزاد کر دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کتنے پیارے اخلاق والے، کتنے اچھے اخلاق والے، یہ سوچدا سوچدا اس نتیجے تے پہنچیا ہے، انہیں غسل کیتا، وضو کیتا، یہ واپس مسجد نبوی اندر نبی پاک بیٹھے نے، صحابہ کرام بیٹھے نے، اللہ دے محبوب پیغمبر جی جس مجرم نو تسی آزاد کیتا سی، جس قیدی نو تسی آزاد کیتا سی، وہ قیدی واپس آ رہے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خاموش ہو جاؤ سیدنا ثمامہ بن اسال، اور میرے محترم بھائیو اے جڑی صحابیت دا مقام ہے یہ بھی اللہ پاک جنوں چاہے عطا کردا ہے، نبوت اور رسالت دا جڑا مقام ہے یہ بھی اللہ پاک دی عطا ہے۔ نبی پاک بیٹھے نے، سیدنا ثمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ صفے صحابیت دے اندر شامل ہو گیا اور آگے نبی پاک نو کہندا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما جانا عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم سب تو زیادہ اخلاق دے لحاظ نال بھی سونے، آپ حسن و جمال دے لحاظ نال بھی سونے، آپ دا اخلاق بھی سب تو اچھا اور سب تو اعلیٰ، اور نبی پاک حسن اور جمال دے لحاظ نال بھی اعلیٰ۔ آخری باتاں پیغمبر دے حسن و جمال دیاں کر لئیے۔ نبی پاک دا صحابی ہے سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ، ایک اور پیغمبر دا نعت خان ہے، نبی پاک دی شان اندر شیر پڑھنے والا، اے مدینہ الرسول مسجد نبوی دے منبر رسول دے بیٹھ کے نبی پاک دی شان پہ پڑھدا ہے۔ سیدنا حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ سیدنا جابر بیان کر دینے 14ویں رات دا چاند چمک رہا ہے، پیغمبر دا اخلاق بھی اللہ ہے، پیغمبر دا اخلاق بھی اچھا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کردار بھی اللہ ہے، اور سانگلے دے باسیا نبی پاک حسین و جمیل بھی اللہ نے، پیغمبر دا حسن بھی اللہ ہے، پیغمبر دا جمال بھی اللہ ہے۔ اے سیدنا حسان بیان کر دینے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ کما تشاؤ۔ اے نبی پاک دا صحابی پیغمبر دی شان اندر شیر پڑھ رہا ہے، اور ایک اور مرد مجاہد نے انہاں شیران دی ترجمانی اس انداز نال کیتی ہے، میرے پیغمبر دا حسن و جمال ہے، میرے پیغمبر دا اخلاق و کردار ہے، میرے پیغمبر دی سیرت طیبہ، میرے پیغمبر دا کڈ کاٹھ، میرے پیغمبر دا وجود اثر، اللہ پاک نے ہر لحاظ نال میرے نبی نو اونچیاں شان عطا فرمائیاں۔ مولانا فرماندے نے قد کاٹ سونا بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ، کسے ماں نے آج تک ایسا نہیں جنیا۔ غلط بیانی کر دینے لوگ، غلط باتاں کر دینے کہ میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا، اللہ دی قسم لبنا کتوں اے رب نے بنایا ہی کوئی نہیں۔ او قد کاٹ سونا بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ، کسے ماں نے آج تک ایسا نہیں جنیا جی میں اپنی مرضی مطابق ہے بنیا۔ مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی، او حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا، رب نے ورگی پھاڑ دیتے۔ اللہ پاک فرماندے نے میں دینج دا کوئی بنانا ہی کوئی نہیں، تسی کنج لب دے پھر دے جے۔ اللہ دی قسم نبی پاک دا اخلاق اللہ پیغمبر اچھے اخلاق دے مالک، اللہ نے فرمایا میرے سونے نبی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ،
میرے نبی اسی تانوں پورے کائنات دے نالوں زیادہ اعلیٰ اخلاق دے فائز کر دیتا ہے۔ تے اماں جی عائشہ رضی اللہ عنہا دے کول پوچھیا گیا، اماں جان سانو دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اخلاق کیسا ہے، پیغمبر دی سیرت کیسی ہے؟ تے اماں جان نے فرمایا، صحابیو علم تقرأ القرآن، کیا قرآن دیاں آیتاں تسی نہیں پڑھیاں؟ قرآن دے اوراق نہیں پڑھے؟ قرآن دے صفحات دی تلاوت نہیں کی تھی؟ کان خلقہ القرآن، اے قرآن سارے دا سارا میرے پیغمبر دا اخلاق ہے، اے قرآن سارے دا سارا میرے نبی دا اخلاق بیان کر رہا ہے۔ اور آخری بات، مسجد نبوی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیٹھے، اللہ پاک نے کیسا آپ نو حوصلہ عطا فرمایا، کیسا اونچا اخلاق بنایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بیٹھے نے، ایک دیہاتی پینڈو بندہ، صحیح روایت، مسجد نبوی دے اندر آ کے پیشاب کرن لگ پے، فزجرہ، نبی پاک دے صحابہ نے نو ڈانٹیا، کی کر رہے ہیں؟ پیغمبر نو اللہ پاک نے ہر لحاظ نال اعلیٰ بنایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جسم اطہر دے اندر اللہ پاک نے ہر خوبی جمع فرمائی ہے۔ دنیا کائنات دی کوئی خوبی، کوئی ایسا وصف پایا نہیں جاندہ جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر اللہ پاک نے نہ رکھیا ہو۔ نبی علیہ السلام نے فرمایا، میرے صحابہ انہوں چھٹ دیو، انہوں اپنا کام کرن دیو، انہوں نہیں پتا۔ ایک پیشاب کر کے فارغ ہویا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے فرمایا پانی لے کے آؤ۔ نبی علیہ السلام نے صحابہ پانی لے کے آئے، آپ او دا پیشاب تے پانی بہا رہے نے، اور نبی پاک نے فرمایا، اللہ دے بندے ان المساجد لم تبنا لہذا، او اللہ دے بندے مسجداں اس واسطے نہیں بنائیاں گئیاں کہ انہاں دے اندر گندگی پائی جائے، بلکہ مسجداں تے یہ اللہ دے گھر نے، اللہ دے پاک گھر نے، انہاں مسجداں دے اندر اللہ دا ذکر کیتا جاندہ ہے، اللہ دی عبادت کیتی جاندی ہے۔ اللہ پاک تواڈا میرا سارا دا بھلا فرمائے۔ اللہ پاک سانو سارے آنو اپنے اخلاق نو نبوی اخلاق دے اندر اللہ پاک رنگن دی ہمت توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین وما علینا الا البلاغ المبین۔